میرے سونے نبی رات دے سناٹے دے اندر قبرستان دے اندر صدیق اکبر رات دے سناٹے دے اندر قبرستان دے اندر میرے نبی ساری رات سجدے دے اندر مسجد نبوی صدیق اکبر ساری رات مسجد دے اندر سجدے دے اندر مسجد نبوی دے اندر میرے نبی سیدنا حسین دے لب منہ دے اندر اپنا لب مبارک پایا ہے اور میرے نبی فرمایا ابو بکر کھنا دے اندر حسین دے اذان تو پڑھیا میرے سونے نبی امام الانبیاء جڑے مقام دے صدیق اکبر ہو مقام دے ایک ہواگی تے بد دیا کھن لگا توجہ توجہ میرے نبی امام الانبیاء کو وفات تو پہلے 2 سال پہلے زہر دی گئی صدیق اکبر نو وفات تو پہلے 2 سال پہلے زہر دی گئی میرے نبی کو زہر دیون والے یہودی صدیق اکبر کو زہر دیون والے یہودی میرے نبی امام الانبیاء ایک جنازے